قاسم دیکھ کے بھی راضی ہوں، میں عباس دیکھ کے بھی راضی ہوں، میں اپنا عسکر دیکھ کے بھی راضی ہوں۔ عرض کی دیا اللہ تو راضی ہے، اللہ نے رجا فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا اجے بھی ساڈیاں رضاواں پوچھن والے تو تے میرے نام مر چلے میں تیرے تے راضی ہوں، پر جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی۔ فرمایا جڑا قیامت تک حسین تیرے نام دا نعرہ مار کے مر جائے ہن تے میں او دے تے بھی راضی ہاں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے، لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے، اکھے جڑی قیمت ہے جنانے دا دین بچے گا میں او قیمت دے کے بچاواں گا۔ میرا دل کردہ میں دا ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دیواں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بلیو دا ہاتھ چکے نو ہلا کے تے جگا کے بولو سبحان اللہ۔ اجے میں شروع ہویا تواڈی سبحان اللہ دسنا تقریر کیویں دی سننی میں اوویں دی سنا جانی ہے۔ جے تسی ڈھیلا بولے تے مینوں بھی لیکچر دینا ہوندا ہے، ایک کیڑا اوکھا کام ہوندا ہے۔ عارفان دے سلطان عمدۃ الکاملین قطب المکملین قدوۃ السالکین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ، آپ نے جدو اس آیت کا ترجمہ کیتا نا تے آپ رجا فرما دینے عاشق ہوئے عشق کمائیں دل رکھی باغیں پہاڑا بدیاں تے ہزار اولا میں کر جانی باغیں بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کلے اسرارا سر سجدے نہ چکیے باہو مامے کافر کہن ہزار۔ عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑا ہو، تسبیح چو 100 دانے ہوں دے، تسبیح وچ 100 دانے تے وچ ایک امام ہوں دے، امام تے مسجد دا بھی ہوں دے۔ کلاس دے وچ جڑا بچہ استاد دے سامنے بیٹھ کے روزانہ پہلی صفحے چ پڑھے انہوں بھی لغت امام کیا جاتا ہے۔ صدروں کا امام انسان دے سینے نو بھی لغت امام کیا جاتا ہے، کیونکہ یہ بھی انسان دے آگے گے چل دے نہیں سوچ سکتے۔ اے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا انسان خط لگاندا جنہوں پنجابی چ بننا کہتے ہیں، لغت چ بننے نو بھی امام کیا جاتا ہے۔ مستری دیوار نو سیدھا کرنے واسطے جڑی ڈوری تے دھاگا باندھے نے جنہوں پنجابی چ سال کہندے نے، لغت وچ اس ڈوری نو بھی امام کیا جاتا ہے تے تسبیح دا بھی امام ہوندا ہے۔ اللہ نے قرآن چ فرما انی جاعلک للناس اماما، کتنے فرما یوم ندعو کل اناس بامام۔ اللہ فرماندا قیامت نو سی سارے نو دے امام نال بلاواں، آؤ اپنے امام نال۔ میں ایک دن اپنے شیخ کامل تاجدار چورا شریف دی بارگاہ وچ گیا، زندہ باد زندہ باد زندہ باد۔ میں جا کے کوئی پریشانی عرض کی تھی تے آپ فرماتے ہیں پتر سے تسبیح چ 100 دانے ہوندے نے تے ایک امام ہوندا ہے۔ عرض کی تھی جی فرماتے ہیں کدے غور کیتا بیٹا کہ تسبیح دے ہر دانے چ دھاگا ایک بار گزردا ہے، پر او جڑا امام ہوندا نا او دے چ دھاگا 2 باری گزردا ہے۔ میں عرض کی تھی جی فرماتے ہیں پتر جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے۔ تے جے اتنی اوقات جرت نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے، پھر چپ کر کے دانا تے مقتدی بن جانا چاہیے۔
امام بننا ہوئے تے داغا بھی دو باری گزارنا پیدا ہن اگلی گل کراں اچھا او بولے جی دا امام حسین ہے بھائی کیسے او امت مصطفیٰ دے لوگ او جنہ دا امام حسین ہوئے تے امام بننا سوکھا نہیں ہے تے پتر کو ہانے پہ اتھے سر نیدیاں دیا نوکہ تے چڑھ دے ابراہیم نو اللہ نے فرما سی انی جاعلک للناس اماما پر کدوں جب پتر دے حلق تے چھری دکھی فرمایا ہون میں تینوں لوگاں دا امام بناواں گا تے جدا امام ہی حسین ہوئے اچھا بولیا جائے جیدہ امام ہی حسین ہوئے آج بعد لوگ کتابہ جو لکھ دے حضرت حسین امام لفظ نہیں نہ لکھ کیونکہ انہاں دے دلہ میں حسین دا ویر ہے نا کڈے خوش بخت سنی ماما دے پتر جنہ دا امام ہی حسین ہے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے ساڑھے اہل سنت و جماعت حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین جو سفر کر رہا تھے میں ٹکٹ لینا بھول گیا ٹرین ٹوری نہ تھے آپ فرماتے ہیں چیک کر جدو ٹکٹ چیک کرنا آیا تو میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ لوے گا یا میں نے گرفتار کرا دے گا آپ فرماتے ہیں میں گھبراہٹ اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے سائیں تاجدار چورا شریف دے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ قطب الاقطاب قطب العالمین حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ بیٹھے تھے نال آپ دا خادم بیٹھا چیک کر آکے کہندہ مولوی جی ٹکٹ آپ فرماتے ہیں میں اونا نالا اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نے کہندہ ٹکٹ آپ بندے دو سن پر ٹکٹ آپ نے تینے چیک کرائیاں وہ چیک کر ٹکٹ چیک کر کے چلا گیا تھے آپ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا تھے میں عرض کی تھی لاجپال بندے تو سی دو ٹکٹاں تین کیوں چیک کرائیاں تے بابا جی ہاس کے فرماتے ہیں میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے فرماتے ہیں میں دنیا دیا کہ میں نبی دیا عالم نو بچا لیا نوجوانوں بلول پروال قیامت منظر ہوئے گا آج میں اسی ماں فج کٹھیاں بیٹھے آؤ میں ایسا کٹھیاں ٹولیاں بنا کے جنت والا ٹرنا ہے فرشتیاں کہنے او گناہگاروں جنت والا کدھر آ رہے ہو اسا حسین والی اشارہ کر کے کہنا ہے اسی اونانا جنہ دا امام ہی حسین ہوئے انہوں نے جنت جاواں تو کون روکے جنہ دا امام حسین ہوئے اسی اونا نالا اسا امام حسین والی اشارہ کر کے کہنا ہے یوم ندعو کل اناس بامام ہم اسی اونا نالا او ساڈے امام اور رل کے ایک شعر پڑھ لیے امام علی مقام کی آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف پیر قدیر علی شاہ صاحب پیر قدیر علی شاہ صاحب زندہ باد اچھا جی ہاتھوں بندہ کھڑے کرے جن نے میرے نال ذکر حسین کرنا بلا ہاتھ کڑا کرو نہیں ہاتھ نیچے نہ کرے جب میں بندہ ڈھونڈنا ہے ہاتھ کنے کھڑا نہیں کیتا میں بندہ ڈھونڈنا اچھا چلو نیچے کر لو مہربانی تواڈی مگر ہو سکتا تسی مہربان کاری صاحب نو اویس نو بھائی جبار نو پروفیسر صاحب نو علامہ صاحب نو تسی پوچھی لو اسی صاحب ہاتھ کیوں کھڑے کروائے سن ہے نا تو میں دس ہی جاواں یاد ہی مصر دی منڈی تے رش بڑا تے کمائی وڈیری تے وچ منڈیاں نو آکھے وے منڈو ہٹو وے بچو وے رستہ دیو او منڈے پوچھے مائی کدھر لگی ہونی کہن لگی سنیا یوسف پہ وکدا ہے آکھیا وکدا ہے پر تو کدھر کہن لگی ماں بھی خریدن آئیاں منڈا کو بول کے کہنے لگا مائی تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا تے صدا پہ آئے پاری
کہنے لگا عزیز مصر دا کل خزانہ ایک پلڑے چ تے او یوسف نے ایک پلڑے چ بٹھایا گیا ہے تے عزیز مصر دا خزانہ مک گیا تے یوسف والا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نال کون تلے تے کہنے لگا مائی تو یوسف نو خریدن تے آئی ہیں تے لے کے کی آئی ہیں مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہاں کہ یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں او منڈا پوچھتا ہے مائی تیری ساری دولت ہے کنی تے مائی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں سوریاں لے آئی اور منڈا کہنے لگا مائی یوسف کو سوتر دیاں اٹیاں تے وک دینے تے مائی رو پئی تے رو کے کہنے لگی یوسف سوتر دی اٹی تے نہیں وکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا تے لسٹ بنے گی نا جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام تے آوے گا تے میں اس واسطے بہلول پوریو تواڈے کول ہاتھ کھڑے کرائے نے کہ میرا دل کردا جدو قیامت نو انہاں قطراں دا ذکر ہونا ہے او جڑے کربلا تے حسین دے نا تو شہید ہو گئے اور وچ کدھر اٹیاں والیاں دا نام تے آوے گا اور رل کے پڑھیے بھائی ذکر حسین کریے چلو تسی رہن دیو پھر کدے کر لو مادے ہیں بھائی تسی نہیں بولے میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے جدو آنکھا میں نے تارا وہ جڑا حسین ماں دا پتر ہاتھ چکے نعرہ مار کے آنکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جب تارا صدقے بھائی اتھے ساری حسینی ماما دے پتر ہی بیٹھے ہیں ہو سکتا ہے جب بھی کسی نے خیال آجے کہ آسی صاحب انج کیوں کرنا ہے تے نعرہ کیوں مارنا ہے میں وہ بھی دس جاؤں عبدالجبار بھائی عبدالجبار دی محفل تے اس دن آئے تے غالباً میں جملہ کہہ کے گیا کہ ساڑھے دروازے تے سویرے آوے نا مگتا تے آواز گدا رونق دربار کریمست گدامہ دی آواز سخیاں دے بوئے دی رونق ہوندی ہے مثلا کسے چودری دے بوئے تے 2-4 منگتے کھلوتے ہوں تے پتہ لگتا ہے چودری کو وڈا ہی سخی ہے تے جدے بوئے چکو 20-25 منگتے کھلوتے ہوں پتہ لگتا ہے کو وڈا ہی سخی ہے تے جدے بوئے تے 2 جہانی منگتے بن کے کھلوتے ہوں تے منگتے دا کام ہوندہ صدا دینا گھر والے تیری خیر ہوئے اور نہ توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی باری تے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچیاں دی خیر پہ مانگ دے مرد کیتی یا اللہ تیرے کلو کی میں مانگنا ہے اللہ فرما جے تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرما دا واللہ خیر اللہ فرما دا میں اللہ آپ ہی خیر ہی خیران جے تو آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرما دا کاروبار میرا کوئی نہیں تے جے نقل کفر نہ باشد کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرما دا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں جب ربا تیرے کلو کی میں مانگنا ہے اللہ فرماتا میرے تے کوئی نہیں ایک میرا یار ہے وہ دے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا دے دے گا ہن جنوں اے مسجد گلزار مدینہ میاں محمد شفیع والی چ بیٹھے انج پہ لگدا نا میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیر مانگن او منگے میرے نبی دے بچیاں دی خیر ویکھو کملی والا ایڈا سخی ہے خالی نہیں جان دے گا خیر البشر کی آنکھ کا تارا بھائی ہاتھ چکے نعرہ مارنا تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ نہیں چکے نعرہ ماریا نہیں تارا حسین ہے یہ نہ سمجھیا جے میں شیر پڑھ چلیا سن نبی دی حدیث پاک کون ہے دیوالی مدینہ طیبہ دی گلی چ جا رہے چھوٹے چھوٹے بچے پہ کھیل دینے ایک بچے نو چکے میرے نبی سینے نال لایا او دا متھا جمع کے فرمایا صحابہ گوارے آجے اس ویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پیانو جنت نہ لے جاواں عرض کی تھی کملی والیا بچے دا کمال کیے فرمایا ایک دن میں مدینے دی گلی چ جا رہا میرے اگے کے بچہ جا رہا ہے دیکھ کے میرا حسین جا رہا حسین نو نہیں پتا ہے میرے پیچھے آ رہا انہوں نہیں پتا ہے دے پیچھے میں آ رہا فرمایا میں بیکھیا جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چکدا ہے یہ بچہ اوتھے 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 میرے حسین دے قدماں دی مٹی چمدا ہے اینو سینے لگا کے امت نو دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا
ماں دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت اب وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا زندہ باد زندہ باد۔ افضل قادری صاحب فرما رہے ہیں ایک باری پھر پڑھیا جی ہمارا حسین ہے۔ میں تے پڑھ دے پر تساں پڑھیا ہی نہیں، میں تے ایڈی تمیز سنائی تھی کہ میں نہ رلن گے بھائی، پر چلو گل نصیباں دی ہوندی ہے، میں تے کرنا ہی ہے، میرے سائیاں ڈیوٹی لائی۔ ہر قوم کہہ رہی ہے ہمارا، پھر بولے جی ہمارا، بھائی جیدہ ہے وہ تے بولے ہمارا، پھر بولے جی ہمارا حسین ہے۔ مسجد انہاں دے بزرگاں بنوائی، امامت کرا رہے، خطابت ہو رہی، اتھے نمازی آ رہے، پر کدے غور کیتا جب لول پور والے جڑا ظہر دی نماز پڑھنا آوے وہ اثر تو پہلے گھر چلا جانا ہے۔ اسی اثر دی نماز پڑھنا آئیے نا تے مغرب تو پہلے گھر چلے جانے، اسی مغرب پڑھنا آئیے تے عشاء تو پہلے گھر چلے جانے، پر او دی قدرت مطلوب سی ایک انجدہ بھی تے نمازی آوے جڑا آوے پر جاوے نا۔ او کربلا تے ٹبے تے کھلو کے حسین نے آکھیا او سجدہ میں کروں گا، انہیں سجدے چا سر رکھیا تے سر قلم ہو گیا۔ قیامت ہر انسان اس حالت چو اٹھے گا جڑی حالت چو دنیا تو گیا سی۔ کدے غور کیتا جی کتنا حسین منظر ہوئے گا معاشر دے میدان جدو دنیا تے لوگ قبراں چو اٹھن گے حسین سجدے چو اٹھے گا، جدو حسین سجدے چو اٹھے گا۔ واہ حسین تیرے آخری سجدے تو کائناتی واردے ماں۔ میری ملت دے نوجوانوں اسی اس حسین دا ذکر کا نواز بھی کٹھے ہاں، جدہ سون نو دل کرے نا تے سیدہ زہرہ پاک دی گود چو سون جائے تے او دا کھیڈن نو دل کردہ تے محمد دے موڑے ہوتے چڑھ کے بیع جاندہ ہے۔ میں نے جب پڑھیا کرنا مولا علی دی جان تے زہرہ دا نور مولا علی دی جان تے زہرہ دا نور مولا علی دی جان تے زہرہ دا نور لکھاں درود تے سلام آپ دے حسین، لکھاں درود تے سلام آپ دے حسین، لکھاں درود تے سلام آپ دے حسین۔ مولا علی دی جان تے زہرہ دا نور لکھاں درود تے سلام آپ دے حسین۔ دل تے میرا اے بھی سی کہ میں آبی شیر تو آڈے نہ رل کے پڑھا پر نہیں بھائی ڈیڑھ ہو گیا رات دا اس ویلے بندہ بولن جو گرندہ نہیں بولو گے اچھا بولے کوئی نہیں میں آگے بھی پڑھایا۔ مومن ایک کھڑ تو دو واری ڈنگ نہیں کھاندہ بھائی، لہٰذا میں آپ ہی پڑھ لیا کہ تو ساتھے نہیں پڑھنا، چلو میں تے اپنی حاضری امام حسین دی بارگاہ چ لگوا جاواں۔ لکھاں درود تے سلام آپ تے حسین، اے او حسین ہے جدے تے درود نہ پڑھئے نماز ہی مکمل نہیں ہوتے۔ لکھاں درود تے سلام آپ تے حسین۔ میرے ملت کے نوجوانوں کدے غور کیتا جے کہ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کردہ انہوں دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے، ہے نا؟ تے ماں دا دل کردہ یا نانا گڑتی دے وے تے یا ماموں گڑتی دے وے، تے چل دی کی دی ہے تو آنو پتہ ہی
پاویں کو مننے پاویں نہ مننے پتہ سارے نہیں ہے نا تے جے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لگے پلیکھے نہ تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیٹی جب کے دیا اترا چاچے تے گیا ہے نا تے جے گڑتی دیتی ہوئے نا ماموں تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا پتہ چلیا پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا بہلول پور والے جنہاں نے محمد دی زبان تے گڑتی چ چوسے لے ہون انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا پھر انہاں محمد تے جانا سی نا جنہاں گڑتی چ محمد دی زبان دے چوسے لے ہون پھر انہاں دی ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی ایک دن نہ دوویں ویر حج کرن مدینہ تو مکے ول جا رہے امام حسن تے حسین اچانک رات بھوک لگ گئی تے امام حسن فرماتے نے حسین کچھ کھامن لے ہے عرض کی حضور کھانا تے ختم ہو گیا مجھے او ککھا دی کلی نظر آ رہی تے اجازت ہوگی تے میں کچھ کھامن لے کے آواں فرمایا چل دوویں ویر کٹھے چلنے ہیں دروازہ کھڑکایا تے مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافر تے کعبے دے حاجیاں کچھ کھامن لی مل جائے مائی نے جدو سونیاں صورتاں ویکھیاں نا تے رو کے آسمان وال ویکھ کے کہن لگی کدے ایڈا غریب نہ بناندو تیرے سونے پرونے کدے خالی نہ جان دے مائی کہن لگی معاف کرے جے سونے تسی بڑے ہو پر میں بڑی غریب تے ماڑی ہوں میرے گھر کھامن لی کچھ نہیں امام حسن فرماتے نے مائی جی خالی ایسا نہیں جانا ایک پانی دا پیالہ پلا دیو تے مائی بڑی خوش ہو کے کہن لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ نہ دھو کے لگے آواں امام حسن تے حسین نو مائی نے دودھ دا پیالہ لیا کے پیش کیا اتا امام حسن نے پی لیا تا امام حسین نے پی لیا تمہیں ویر ٹرن لگے مائی رو کے کہن لگی وے کیڑی ماں دے پتر وے کیڑی ماں دے لالو کدے ملن جی کرے کتھے آواں امام حسن فرمان لگے اما جی کدے ملن جی کرے مدینے آ جائے تے مائی کہن لگی وے کوئی آ کے پوچھا ہوندے کون امام حسن مڑ کے فرمان لگے اما کدے مدینے آویں تے محمد دے پتراں دا گھر پوچھ کیا اسی محمد دے پتر اسی محمد دے لالا نوجوانوں حج کر کے تمہیں ویر مکے آگے مدینے آگے ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں جب پھردا ویکھ لیا مائی تے بڑی وڈیری ہوگی انہیں پہچانے نہ پر امام حسن پہچان گئے مائی نو گھر لے آئے تے بڑے دن مائی دی خدمت کر دے ایک دن مائی کہنے لگی وے مڑیا مینوں میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری دیتی کنے 3000 درم تے مائی نے کی پلایا دودھ دا 1 پیالہ تے او کی دے رہے 1000 بکری اے سلاب آیا نا تے تسا دیکھے پاکستان دے کم و بیش سارے صوبیاں دے بیشتر لوگاں دی زندگی دی جمع پونجی لٹی گئی پانی چ بہ گئی اے نہ سوچے جے میں بڑا غریب ہوں انہاں دی خدمت کی کر سکنا میرے نبی نے فرمایا رب کل جنت خرید لو پاویں 1 کھجور دے کے خرید لو پاویں 1 کھجور دے بدلے خرید لو جے تسی نبی دی آل دے سچے نو کرو اس موقع تے مسلماناں نو علیحدہ نہ چھوڑیا جے تے کلا نہ چھڑیا جے آ جڑے پروفیسر ورگے نوجوان نے پروفیسر صاحب ورگے آ جڑے علماء ورگے انہاں نوجواناں دی قیادت دے اندر انہاں واسطے جو ہو سکدا ہے اپنے اپنے پنڈ دی سطح تے ضرور کاوش کرو اپنی اپنی تنظیماں دے نال تعاون کرو انہاں غریباں نو اور کچھ نہیں ایک وقت دا کھانا ضرور پہنچاؤ بہت مندے حالت ہے نبی دی آل دے نوکر نا انہاں تے 1 دودھ دے بدلے 1 پیالے دے بدلے 1000 بکری دیتی امام حسین دے جسم تے زخمہ دے نشان سن کو پرانے جنہ دفن کیتا انہاں امام زین العابدین نے پوچھا پرانے نشان کا دینے ایک آدھے نشان امام زین العابدین فرمان لگے جدو مدینے ادھی رات ہوندی سی نا تے میرے ابو جی بوریاں دانے دیاں چک کے یتیمہ تے غریباں دے گھر چھڑ کے ہوندے سانے بوریاں چک چک کے نشان پہر دے انہیں کنیوں کو بوریاں چکیاں ہوندی جدے جسم تے اتنے نشان سے
واہ نبی دے دوترے تواڈی عظمت تو صدقے مائی 1000 بکری لے کے جدو دروازے چ گئی نا تے امام حسن فرمانا حصہ دیتا ہے ادھا پیالہ حسین بھی پیتا سی امام حسین دے گھر چھوڑا ہے آپ نے بھی 1000 بکری تے 3000 درہم دے کے مائی دے کانے چ فرماندے نے مائی جی جے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن اما بڑے بھی تو زیادہ نہیں دے رہا کدھر حسن اے نہ لگے چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے مائی 2000 بکریاں لے کے جا رہی مدینے دی جو نکلن لگی تے مائی مڑ کے کہن لگی میں نے دن خدمتاں کر دے رہے وے میں پہچانے کوئی نہیں کون امام حسن فرمان لگے اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی پوترے محمد دے قیامت آلین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا مائی نالے بکریاں لے کے جا رہی نالے پڑھ دی جا رہی بڑا لجپا ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپا ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ نوجوانوں اللہ نے میرے نبی نو پتر عطا کیتا میرے نبی نے اپنے پتر دا نام ابراہیم رکھیا ایک دن اپنے پتر نو بائیں زانوں تے بٹھایا امام حسین نو دائیں زانوں تے بٹھایا کدے پتر دا منہ چوم دینے کدے دوترے دا منہ چوم دینے اچانک جبریل آ گئی عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی فرما جبریل تمہیں پیارے نے عرض کی تھی سونے اللہ فرماتا کملی والے آؤ ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دے ہو میرے نبی دیاں کجے تھرو آ گئی خیال آیا کیڑا دے ماں تمہیں میری آنکھاں دی ٹھنڈک ویڑے دی رونق نہیں نبی کریم نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین کیا میری زارہ روے گی آپ رو لواں گا میرے کھل زارہ رون دی ویکھی نہیں جانی لینا دن دے بعد نبی دے پتر دا بھی سال ہو گیا سرکار اپنے پتر دی لاش چک کے رون دے رہے اے لگیاں والے چپ نہیں کر دے اے دئیے لکھیں دلا سے ٹر گئے یار چھوڑا پا کے ان جائے کیڑے پاس سرکار اپنے پتر دی لاش دفن کر کے گھرے آئے امام حسین بچیاں جے پہ کھیل دینے نبی کریم نو پتر دی یاد آئی اج کتے پتر ہوں دا سینے نال لگے داؤ نبی کریم نے بازو پھیلا لے فرمایا آجا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین آگے نانے نے جب ہمارے آؤ درد کی دی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے بلایا لین دے میں سارے قربان کر دے درد کی دی سونے کہ نانا تو سائیں ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں سارے قربان کر دے پھر ویلا آیا کربلا دے میدان میں وارو باری سارے ٹر گئے بھئی وارو باری سارے ٹر گئے بہلون پر والے جڑے درخت نے 18 سال پانی دیتا ہوئے نا
درخت کٹن دا جی نہیں کردا تے جڑے پتر نو 18 سال پالیا ہوئے حسین نے لاڈلا بھی دین تو وار دیتا 6 مہینے دے گلاب دے نازک نال پتر دے حلقے چ تیر لگے پتر تے سارے دے بڑے لاڈلے پر کسے دے ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین تے لاڈلے سارے میرے امام نے جدو اصغر دے حلقے چ تیر کھچیا تے تیر دے نال ہی رگاں بھی ساریاں باہر آ گئی میرے امام علی اصغر دی لاش لے کے خیمے چاہے تے سکینہ دوڑ کے ویر دی لاش پکڑ لی تے کدے خیمے چ ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا سکینہ کی فکر تے رو کے کہنے لگی پھپھو اماں دن دا پیاس نہ ستا نہیں سی تے روندا سی نا ابو پانی پلا کے لے آئے تے سو گیا تے میں لوری پہ دینی اٹھ کے روے نا امام حسین نے سکینہ کو اصغر نے چک کے فرمایا سکینہ تیرا ویر اصغر ہن کدی بھی نہیں روے گا فرمایا اصغر پترا میں تیری قبر بنا جاؤں سویر دی کسے دی قبر نہیں بنائی سارے دیاں بوٹیاں ہو گئیاں اصغر نو کربلا دی تپ دی ریت لٹا کے نا میرے امام نے نکی جی قبر کھود ایڈی گرم ریت چیڈا سونا جا پتر رکھن تا جی نہ کرے قبر وال ویکھ کے فرمان لگی قبرے تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئے میرے امام نے اصغر اٹھا کے قبر چ رکھیا تے دی تپ دی ریت پتر دے چہرے تے پاواں دا جی نہ کرے متھا چم کے فرماتے نے بابا دیے جانے قبر چ کلیاں ڈر کے روئی نہ میں تیرا ابو تیرے پیچھے پیچھے پیا ہونا قبر بنائی نہ لکھی اٹھ کے جھولی جھاڑ کے مدینے والے کے فرماتے نے ان الطیار ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم فرماتے نے ہوائے جو تیرا مدینے چو گزر ہوئے تے میرے نانے نو میرا سلام تے حال سناویں تے نالے آکھی سونے وعدے پورے ہوگے تو ایک قربان کی تسیہ بیخ لے میں تیرے تو ساری قربان کر دیتی میرے امام علی مقام جدو پتر دفن کر کے کربلا دے میدان جو خیمے والا ہے نا تے آپ نے ویکھے کہ عجیب شکل دا انسان خیمے دے بار کھڑے فرمایا تو کون ہے تینوں نہیں پتا اندر رسول اللہ دیاں دھیاں پردہ دار بیٹھی انہیں عرض کی کہ حضور میں انسان نہیں میں جنات دا سردارہ میرا نام ظافر جن اور جن جنہ نے تیرے نانے کلوں قرآن سن کے کلمہ پڑھیا سونے میں اونا جنات دی اولاد چوہاں فرمایا ظافر کدھر آئے عرض کردہ سونے آج تیرے پتر پیاسے مردے ویکھ کے جنات دیاں بھی چیخاں نکل گئی میں جنات دا نمائندہ بن کے آیا جے اجازت دے وہ تے میں او نہر فرات دے پانی نو اپنا خندہ لگاواں تے پانی تو رخ تو اڑے خیمے وال موڑ دے سینے لگا کے تے فرمان لگے ظافر تیرا شکریہ پر یاد رکھی جے دا کلمہ پڑھ کے تو طاقتہ لیاں او دے موڑیاں تے میں کھیڑ دا رہا فرمایا تو تے موڑے دی گل کرنا میں پانی نو اس طرح کر کے خیمے دے بار کھلو کے اشارہ کرانا تے پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے تے جن رو کے کہنے لگا سونیا جے طاقت نہیں تے پتر پیاسے کیوں مروالے نہیں سینے لا کے فرمان لگے ظافر میں مدینے پانی پینتے نہیں کربلا آیا پانی پینا ہوندہ تے مدینے تھوڑا سی تے جن کہنے لگا سونیا پھر جاندہ جاندہ امت نو دس نہیں جاندہ کربلا کی کرنا ہے سینے لا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی فرمایا میں تے مدینہ کربلا یار دی گل رکھنا ہے نوجوانوں میرے امام تیار ہو کے جدو خیمے جو نکلنا لگے نا آپ بڑی لمبی داستان ہے کوئی انہوں اے نہ سمجھے کہ ہورے تخیلاتی باتانے یقین کرے آجے کتابہ دے ڈھیر بھرے پینے پتہ نہیں جنہ تے اکھ دے تعصب دی انک لگی انہوں نے کیوں نہیں نظری آمدہ میرے امام جدو خیمے جو نکلنا لگے نا تے اچانک ایک آواز ہے حضور تو انہوں امید واسطہ اجے نہ جائے آجے آواز کی دیئے بی بی رباب دی فرمایا رباب کیوں بلایا عرض کی تھی آوے کھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے
میرے امام آ کے تے اپنی 7 سال دی بیٹی سکینہ نو گود وچ لے کے تسلیاں دے رہے، فرمایا اٹھ سکینہ، ساری زندگی بابا بابا کہیں گی، بابا نظری نہیں ہونے، اٹھ سکینہ جاندی واری بابا ویکھ لے۔ تیاں والیو امام حسین دی بڑی لاڈلی بیٹی سی، تے مدینہ دی شہزادی سی جنہیں دکھ کدے ویکھا ہی نہیں سن۔ او بچی مدینے ٹری تے مکے آئی اور نہیں روئی، او مکی ٹری تے کربلا آئی اور نہیں روئی، پانی بند ہو گیا نہیں روئی، عباس دے بازو کٹے گئے اور نہیں روئی، قاسم دیا پسلیاں ٹوٹیاں اور نہیں روئی، اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے اور نہیں روئی، اصغر دا خالی پا گھوڑا وے کہ مانو غش آ جاندہ پر بچی نہیں روندی، کیوں نہیں روندی؟ انہوں پتا سی میں بابا دی لاڈ لیاں، میں روئی تے میرے بابا رو پینا، وہ بچی نہیں روندی کہ میرے بابا نہ رو پینا، پر جدو بابا ٹورے نا اس بچی دے زبان دے سارے بندن ہی ٹوٹ گئے، چیخ مار کے ماں دی گوچ بے ہوش ہو گئی۔ بہلول پر والے میں لاہور تے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش بیکھی، لوگ پانی پہ پلان دے سن، میں پوچھا کی ہویا؟ تے لوگ کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا ہے، انہیں 2 سال بعد ہونا، بچی بابا نو جاندہ ویکھ کے بے ہوش ہو گئی۔ میں نے خیال آیا اے دے باپ نے تو 2 سال بعد آئی جانا ہے، او کہ میں روئی ہوئے گی جنہوں پتا سی بابا آنا ہی کوئی نہیں، وہ بابا نو جاندہ ویکھیا تے چیخ مار کے بے ہوش ہو گئی۔ اولاداں والے ہو اینا تیاں نو پیوان تے بڑے مانو دن، بڑی عید دن گزرے نا، اے بہنہ ویرہ کلو کپڑے نہیں مانگ دیا، عید آ جاتے ابو کلو مانگ دیا نے، کیونکہ تیاں نو پتا ہوندے ابو تیاں نو کدے نہ نہیں کر دے۔ یار آج بھی کو بہن نو چھڑک مار دے وے نا تے باپ ہی تڑپ کے کہندے خبردار میری دھینوں کو جھڑک نہ مارے، تو آڈا کچھ نہیں کھاندی گے دا پیو وجہ چوندہ ہے، اس ویلے تیاں دے مان پیوان تے ود جاندے۔ میرے امام بیٹی نو ہوش کرارے پر ہو سکینہ نو ہوش نہیں آ رہا، شمر دی آباد ہے حسین جلدی کر باہر آ، میرے امام سکینہ نو زینب دی گوچ چلا کے فرمایا میں چلے آ، میری سکینہ نو رون نہ دے آجے، میری سکینہ دا خیال رکھے آجے، آ کے گھوڑے تے بیٹھ کے گھوڑے نو ٹور دے نے ٹور دا ہی نہیں، گھوڑا موڑ موڑ خیمے والے ویکھ دے، تیاں والے میرے امام نے جدو مڑ کے خیمے والے ویکھیا نا تے کلیجہ پھٹ جاندے، میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گئے، پردہ دار سیدزادی خیمے چو بار تے نہیں آ سکتی، ان خیمے دی اوٹ چ نکے نکے ہاتھ جوڑے نے، تے سکینہ بابا دے ترلے بھی کر دیئے، سکینہ رو کے پہ آخ دیئے بابا یا جہل نہ جایا، بابا سکینہ مر جائے گی، نلے آخ دیئے بے گھوڑے آئے اجے نہ جاویں، میرا چاچا عباس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے تک قاسم نہیں آیا ہوں، بے اجے نہ جاویں، اجے تے میں بابا رج کے ویکھی نہیں، میرے امام گھوڑے تو زمین تے آ گئی، سکینہ نو سینے لا کے فرمایا، دی سکینہ ندی ہے چھپ کر جاؤ انج نہیں کریدا، انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا پردیساں وچ لیا کے دیا ناول بھی انج نہیں خریدا، فرمایا نہیں سکینہ رونا، ندی ہے میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جب مار لیا، کہن لگی بابا نہ جایا جائے، میں پانی بغیر رہ سکنی ہوں، میں بابا بغیر نہیں رہ سکتی، کہن لگی بابا نہ جایا جائے، فرمایا نہیں سکینہ رونا، کہن لگی ابو کنوں آکھاں گی، کدے نال مدینے جاواں گی، میں کدے سینے تے سویا کراں گی، فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی، کہن لگی امی نال تے اصغر سوندا ہے، فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلاں نے، ہن تو امی نال سویا کریں گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا، وہ بچی نکے نکے ہاتھ جوڑے نے، کہن لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیاں دس جاؤ یتیم کنوں کہندے نے، فرمایا سکینہ کیوں پوچھنی آئی، کہن لگی بابا خیمے چ سارے پہ آخ دینے، سکینہ یتیموں چلی، میرے امام بیٹی نو سینے نال لایا،
فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم گئی سکینہ جفا مار کے کہنے لگی بابا میں نہیں جان دینا بابا یتیم نہ کریا جائے جنہ دھیاں دے باپ مر جان او تے نکرہ چ بے کے رو دینے بابا یتیم تے دیوارہ میں لگی کے رو دینے جنہ دے باپ مر جان انہاں نو تے پوچھ دائی کوئی نہیں کہن لگی بابا نہ جایا جائے جنہ دھیاں دے باپ مر جان او تے ویراں کو لے ہوندیاں نے نہ کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں اے دھرتی لرزی تارے رو پہ پھٹ گیا عرش دا سیلا بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب بارا سکینہ نو خیمے چلا جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لیا تارے آؤ کہن لگی پپی اما تو گڑیاں ٹھہر جاؤ بابا بے خلین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا کہن دی شالا مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں بینا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام سکینہ رو روتے ہیں چھڑ کے کربلا میں میدان چھا گیا کو سوکھا سی سکینہ نو چھڑ کے ہونا امام علی مقام نے اپنی کل کائنات اپنے نانے دے دین تو لٹا دیتی اکھا جڑی قیمت دین بچے گا میں قیمت دے کے بچا مانگا نوجوانوں یہ داستان تے بہت طویل ہے بس نہ یاد رکھے جے کربلا دے بعد بھی ایک کربلا آئی جنہوں زینب تے سکینہ تے زین العابدین نے دیکھے سے جدو سکینہ اونٹ تو لگ پئی وہ بھی بیکھیا گیا نہیں بیٹے کربلا سکینہ جدو پھر یزید دی جیل چ بابا بابا کہہ کے کہندی سی نا بابا آ جاؤ مینوں نیند نہیں آندی وہ بھی کربلا دا میدان سی میری ملت دے نوجوانوں امام زین العابدین نو جدو بیڑیاں پا کے یزید دے دربار چ پیش کیتا گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک حضور دے صحابی بیٹھے تے فرماندے نہ مار ظالم نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھے امام حسین دے چہرے دے تے اس ظالم نے اپنا پیر رکھیا تے پیر رکھے تے اپنے درباریاں نو پوچھ دے کیسا ہے ایک صحابی اٹھ کے کھلو گے تے فرمان لگے لانتیا جب منوں پوچھنا کیسا ہے اے سن جتھے تو پیر رکھے تھے میں محمد نو ہونٹ رکھیاں ویکھے اتھو میں نبی نو چوم دیاں ویکھے امام زین العابدین نے کہنے لگا تیرا با ہار گیا میں جت گیا فرما کیویں کہنے لگا او ویکھ تیرے باپ دا سر تھالے چ میں تخت تے بیٹھا او ویکھ میری فتح دے جھوٹی فتح دے شادیانے تے ڈھول پہ وج دے ادھروں اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرماندے نے اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر جا او چپ کیتا تے آپ یزید نو فرماندے نے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام او دے تو گل نہ بنا نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری کہنے لگا نانا تے تو ہاڑا ہی لگ دے فرما تو ہار گیا تے حسین پھر جت گئے پوچھا دا کیویں فرمایا ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اون جنہ دا نسب العین جت جائے فرما تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے تیرے ڈھول کل بند ہو جانے نہیں ساڑھے نانے دی اذان آج بھی ہو رہی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے قیامت تک مسجد مینار جو جب تک حسین دے نانے دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے آئی رہے گا نوجوانوں ایک دن امام زین العابدین مدینہ طیبہ جدو او مدینہ دے بار آپ نے ایک کلی پا لی نا دروازہ کھڑکیا آپ نے فرمایا کون ایک بندے دی آواز ہے کہنے لگا میں نے فلانی چیز چاہی دی آپ نے فرمایا اندر آ کے لے جا اور لے کے ٹریا نا
تے دروازے چ جا کے کہندا زین العابدین مینوں پہچاننا میں کون ہاں؟ فرمایا پہچاننا. کہنے لگا کون ہاں؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا، ایک گھوڑے تے تو بیٹھا سن، تو میرے بابا دا حسین دا قاتل ہے، تو یزید دا فوجی ہے. وہ مڑ کے کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تے تیرے دروازے جدو کچھ لین آیا تو مینوں کدے خالی بھیجے ہی نہیں. امام زین العابدین دا جملہ سنو تے کربلا دا واقعہ مکمل ہو گیا. آؤ کربلا والے دا سبق بھی نہ لے جاؤ. امام زین العابدین نے فرمایا تو ہاڈے تے ساڈے چ آئی تے فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں، مدینے تو ساڈا پرونا ہے. اپنے وڈیاں تو جو سکھیا وہ تو کیتا سی، اپنے وڈیاں تو جو سکھیا وہ میں کری جا رہا. یہ بچہ کہہ رہا ہے سائیں سردار دا آخر تے سیدہ زہرا پاک دی بارگاہ چو شیر سنا دیو. سچی گل ہے میں تھک گیا، میں 2 تقریرہ روزانہ کر رہا ہوں، میں بڑھا ہو چلے ہوں بس کرو میرے نل بھائی. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، پھر سردار جو بھی منگن آئی در فاطمہ تو منگ، مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ.